کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی بازیاں میں آکھا جناب تسی دسو تسی تلوار چاہی کوئی نہیں حضور دے چاچے ہو تسی میدان اوت والے دن تسبیح ہاتھ سے یہ تلوار فرمایا میرے ہاتھ سے دو تلوار سن میں کہا بوس دل مسلمان تے مولوی تے پیر یہود و نصارہ دی جنٹیاں کر دیا کہہ دیں اسلام تلوار سے نہیں پھیلا تسی دسو حضرت امیر حمزہ فرمان لگے میرے جڑے نا آقا و مولا محمد رسول اللہ دے اخلاق نہ بھی اسلام پھیلیا تے میری تلوار نہ بھی پھیلیا ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں او بوس دلا تو تا حضور دی خاطر کسی نہ کدی منہ نہیں وٹایا تینوں کی پتہ ہے صحابہ تلواراں کیویں چاہیاں تے حضور دے سامنے اج کج کھڑے ہوئے تے کیویں رسول اللہ دا دفاع کیتا بوس دلا تو تے ممتاز قادری نہ کھڑا ہو سکیا ہاں تو تے تنویر قادری نہ کھڑا ہو سکیا تینوں کی پتہ ہے ان کے آگے وہ حمزہ کی جام یا ان کے آگے وہ حمزہ کی جام او مولانا بڑی سخت باتیں کرتے ہیں میں امیر حمزہ کول پوچھا میں آکھا جی تسی دسو وہ ختنہ کرنے والی دا پتر جدو آیا سی تے تسی کی کیا محترم تسی بھی آئے ہو حضور دا دشمن جایا کھڑا تے تلوار لے کے آیا کھڑا تے میں آکھا تسی کیڑی بولی بولی سی میدان او دے تسی دسو اج دے مسلمان بولیاں بول گئے میں امیر حمزہ کول پوچھا ہاں جی اسد اللہ واسد رسول کول پوچھا جدو امیر حمزہ شہید ہو گئے تے حضور پریشان ہوئے تے جبریل آ گئے عرض کیتی حضور پریشان نہ ہوو تسی تے انہاں نوں امیر حمزہ کہندے ہو نا تے پورے آسمان تے انہاں دا نام ایوے اللہ دا وی شیرن تے رسول اللہ دا وی شیرن ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے ہووے اللہ تے رسول دا شیر تے پھر گل انج ہوندی جے کسے اور دا شیر ہووے مورا لان والا ہاں جی ہاں جی شیر نشان ہووے تے گل اوتھے اور ہوندی ہاں جے ہووے اللہ رسول دا شیر تے پھر انج دو تلواراں لے کے کیوں جی او مولوی خادم بڑی سخت باتیں کرتا ہے میں کہ مولوی خادم تک کروڑواں ایسا بھی سخت باتیں نہیں کرتا ہاں جنہ رسول اللہ نو ویکھ کے اسلام جڑا نہ سکھیا انہاں تے گلاں اور ڈاڑیاں کیتیاں مولوی خادم تو بہت دل آدمی وہ تے اپنے بچاؤ بچا کے گلاں کرنا اتھے تے گل کوئی نہیں سی کیوں جی اتھے تے گردن ہے امیر حمزہ لے کے کھڑے دوویں تلواراں لے کے کھڑے آپ نے جدو آیا نا سامنے اج دا مسئلہ کہندا ہے کہ آپ نو چاہیدا سی کہندا جناب بڑی مہربانی تسی کیوں آئے ہو ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਅਸੀਂ ਬੜੇ ਮਸਕੀਨ ਲੋਕ ਆਉਂਦੇ ਹਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਥੋੜ੍ਹੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਅਸੀਂ 700 ਬੰਦੇ ਹਾਂ ਤੁਸੀਂ 3000 ਆਏ ਖੜੇ ਹੋ ਨਾ ਨਾ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਕੀ ਗੱਲ ਕੀਤੀ ਕੀ ਗੱਲ ਕੀਤੀ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਜਿਹੜਾ ਸ਼ੇਰ ਹੋਵੇ ਗੱਲ ਹੋਰ ਕਰਨਾ ਅਤੇ ਜਿਹੜਾ ਗੈਰਾਂ ਦਾ ਗੁਲਾਮ ਹੋਵੇ ਗੱਲ ਹੋਰ ਕਰਨਾ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਗੱਲ ਕੀ ਕੀਤੀ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕੀ ਕੀਤਾ ਆਪਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਉਸਨੂੰ ਸਿਬਾ ਨਾਮੀ ਸੀਨ ਬੇ ਅਲਿਫ ਐਨ ਸਿਬਾ ਨਾਮੀ ਬੰਦੇ ਨੂੰ کہ وہ بھی حضور دے سامنے تھے امیر حمزہ تے جانتے سن کہڑے خاندان دا آدمی امیر حمزہ تے جانتے سن فرماؤ یا ابن مقطعت البزور امسس بزر بزر واحد استعمال کیتا حضرت صدیق اکبر میدان حدیبیہ وچ ایتھے امیر حمزہ وہ جمع استعمال کیتی فرماؤ ختنہ کرنے والی دیا پترا اور تم ہی حضور دے سامنے آیا کھڑا ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں شیر غران سطوت پہ لاکھوں سلام